درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا خدا کے دلارے خدا کے دلارے خدائی کے پیارے خدا کے دلارے خدائی کے پیارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں لگے آسیوں کے سفینے کنارے لگے آسیوں کے سفینے کنارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں جنہوں اپنے نبی پاک دے آیا سرور آئے نے پڑے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں خدا کے دلارے گلستان پہنے بہاروں کے زیور گلستان پہنے بہاروں کے زیور فلک پر سجے چاند تاروں کے زیور صرف سنن والے نہیں لفظ سمجھن والے بھی نہیں گلستان پہنے بہاروں کے زیور فلک پر سجے چاند تاروں کے زیور وہ ساتھ اپنے لائے ہزاروں نظارے پڑھیے وہ ساتھ اپنے لائے ہزاروں نظارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں خدا کے دلارے وہ نورانی گھڑیاں وہ دن اللہ اللہ وہ نورانی گھڑیاں وہ دن اللہ اللہ جھکا بہر تعظیم عرش مولا فلک کے ستارے خوشی سے پکارے فلک کے ستارے خوشی سے پکارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں خدا کے دلارے وہ نبیوں میں سب سے نرالا نبی ہے اس شیر دا اگر مثلا سنو گے آپ دل کرے گا سبحان اللہ کھنو طرف جان نو دل کرے گا وہ نبیوں میں سب سے نرالا نبی ہے شفاعت کی دستار سر پہ سجی ہے یا رسول اللہ وہ نبیوں میں سب سے نرالا نبی ہے شفاعت کی دستار سر پہ سجی ہے ولی بھی پکارے نبی بھی پکارے ولی بھی پکارے نبی بھی پکارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں پڑھیے حضور آ گئے ہیں سرور ایک گل سن لو جنہیں اج آپ دی آمد دے ہوتے اے شیر پڑھے اس طرح دے جذبات دا اظہار کیتا جدو کل حشر دے دن آپ نے دولہ بزم حشر بن کے ہونے نا ادن بھی آپ دے آن تے انہاں غلاماں نوں یہ شیر پڑھن دا موقع ملے گا وگرنہ حشر دیاں گرمیاں ویکھ کے تے ابو جہل ورگیاں بھی مننا ہے مشکل کشا نے حاجت روا نے اسی اج مننے الحمدللہ اس واسطے نال عادت پڑھو حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں خدا پھر کیویں آئے ہیں آپ مزمل کا کاندے پہ اوڑے دشالا مزمل کا کاندے پہ اوڑے دشالا
وہ دیکھو ہے آیا میرا کملی والا مزمل کا کاندے وے اوڑے دشالا وہ دیکھو ہے آیا میرا کملی والا ہے انداز سب ہے انداز سب ایک سے ایک بڑھ کے پیارے ہے انداز سب ایک سے ایک بڑھ کے پیارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں خدا کے دلارے گلستان پہنے بہاروں کے زیور گلستان پہنے بہاروں کے زیور فلک پر سچے چاند تاروں کے زیور وہ ساتھ اپنے لائے وہ ساتھ اپنے لائے پڑھیے وہ ساتھ ہزاروں نظارے وہ ساتھ اپنے لائے وہ ساتھ اپنے لائے ہزاروں نظارے حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں نہایت واجب الاحترام مشائخ اعظام علماء ذی احتشام بانیان محفل ذکر مصطفیٰ اللہ صاحب ہی الصلاۃ والسلام حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سالانہ محفل میلاد پاک عزیزم جناب محمد آصف صاحب جو کہ ہر سال اہتمام کردے نے اپنے گھر اس محفل میں سجاندے نے پچھلے سال اگر تے موسم دی تبدیلی نے کچھ رکاوٹ ڈالی لیکن پھر بھی انہاں محفل پاک چ ناگا نہیں کیتا مسجد وچ محفل پاک ہوئی سی جناب صوفی صاحب قبلہ پیر صاحب اسلم نقشبندی صاحب اور علماء کرام حضرت علامہ محمد افتخار صاحب مولانا اکبر صاحب اور دیگر تمام اور رفقاء کار جنہ دی کاوش و کوشش نال خصوصاً دو دن پہلے تسی ویکھیا اہل سنت دا احتجاج اس گل دا ثبوت ہے کہ سنی علماء جدو کٹھے ہو جان انہاں دے سامنے کوئی شے نہیں ٹھہر سکتا تے انشاءاللہ ہن ہر دن جڑا چڑھے گا پیارے آقا کریم دی عظمت و شان دے پرچم ہور لہرائے جان گے حضرات رات کافی بیت چکی بڑے مختصر وقت وچ ایک کہنے کی ضرورت نہیں کہ اسی بڑے تھکے ہیں اس طرح ہر کسی نے پتہ ہے الحمدللہ تقریباً ربیع الاول گزر گیا اج 4-5 ہوگی شاید ربیع ثانی دی یہ غالباً 94واں خطاب ہے 90 تے 494 یعنی یہ نا 35-40 دنوں وچ تے سفر بھی دن رات دے مدرسے وچ بھی حاضری دینی بہرحال صحت دے جے اپنے واسطے وچ کام ہوئے تے بالکل وسوں باہر ہے یہ اللہ رسول دے ذکر دی برکت نال کچھ عرض ہو جائے تے ہو جائے اللہ کریم سب دی حاضری قبول و منظور فرمائے اور سارے دی اللہ تعالیٰ یہ حاضری مدینے شریف دی حاضری دا سبب بنائے ساڈے دوست حاجی بشیر صاحب حج دے موقع تے اسی کٹھے ساں الحمدللہ بڑی انہاں اوتھے خدمت کیتی اللہ کریم سانو سارے نو کٹھا حج کرن دی توفیق دے اور مدینے پاک گنبد خضرا دے سامنے اللہ کریم کٹھیاں کھلو کے صلاۃ و سلام پڑھن دا موقع عطا فرمائے حضرات جو الفاظ قرآنی پڑھے اللہ کریم نے فرمایا لا بذکر اللہ تطمئن القلوب خبردار اللہ دے ذکر نال ہی دلاں نو چین ملدا ہے اللہ دی یاد وچ ہی دلاں دا سکون ہے بلا شک و شبہ اللہ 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 کہنا یہ بھی اللہ دا ذکر ہے لیکن تفسیری اعتبار نال مفسرین کرام نے اس قرآنی آیت میں اللہ دے ذکر تو اولین مراد کی لے حضرت امام مجاہد رحمت اللہ تعالی و رضی اللہ عنہ اے تابعین وچ ایک چمک دا نام ہے حضرت عبداللہ ابن عباس سید المفسرین رضی اللہ عنہ ماں دے شاگرد نے انج کہہ لو عبداللہ بن عباس صحابی رسول نے اور امام مجاہد صحابی رسول دے شاگرد نے یعنی صرف ایک واسطے نالے رسول اللہ دے شاگرد ہوئے
یعنی انہاں قرآن پاک پڑھیا ہے اس شخص کولوں جنہیں قرآن پاک سکھیا رسول پاک کولوں، اینا قریب تو شرف حاصل کیتا ہے انہاں قرآن پاک سمجھن دا۔ انہاں کولوں کسے پوچھیا، اللہ فرماندے الا بذکر اللہ تطمئن القلوب، اس قرآنی آیت وچ بے ذکر اللہ تو مراد کی ہے تے فرماندے نے بے محمد صلی اللہ علیہ وسلم و صحابہ، فرماندے نے اللہ دے ذکر دا مفہوم ہے رسول اللہ دا ذکر کرنا تے آپ دے پیاریاں دا ذکر کرنا۔ سانو کیوں نہ انہاں محفلاں دے ذریعے تسکین حاصل ہوئے اور اطمینان نصیب ہوئے، جبکہ اللہ کریم نے اس نام نو کائنات دی تسکین دا سبب بنایا۔ ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما اوحى اللہ تعالی الی عیسیٰ یا عیسیٰ آمن بمحمد صلی اللہ علیہ وسلم وامر من ادرکہ من امتک ان یؤمنوا بہ فلولا محمد صلی اللہ علیہ وسلم ما خلقت آدم ولولا محمد صلی اللہ علیہ وسلم ما خلقت الجنہ ولا النار ولقد خلقت العرش علی الماء فاسترب فكتبت علیہ لا الہ الا اللہ محمد رسول اللہ فساکن۔ اس عربی عبارت کا ترجمہ ہے کہ اللہ کریم نے حضرت عیسیٰ علیہ السلام نے وہی فرمائی، فرمایا پیارے عیسیٰ میرے مکی مدنی محبوب تے ایمان لے آؤ، اور پھر بھی فرمایا کہ اپنی امت نو حکم دیو جو انہاں دا زمانہ پاوے انہاں دا دامن تھام لے۔ پھر اللہ کریم نے فرمایا اگر انہاں نو پیدا کرنا مقصود نہ ہوندا تے نہ جناب آدم نو بنانا سی، نہ جنت و دوزخ نو بنانا سی۔ اگلی گل سنان واسطے میں عبارت پڑھی ہے، اللہ کریم نے فرمایا وَلَقَدْ خَلَقْتُ الْعَرْشَ عَلَى الْمَاءِ فَاسْتَرَبَ، اساں پانی دے اوپر اپنے عرش نو پیدا کیتا۔ پانی دے اوپر، اجمے زمین پانی دے اوپر بنی ہے نا، زمین نو جتھوں بھی کھودو تھلے پانی، اللہ کریم فرماندا ہے میں اپنا عرش بھی پانی دے اوپر پیدا فرمایا۔ میں جدوں عرش نو پانی دے اوپر پیدا فرمایا فاسترب، عرش نو سکون نہیں سی، اے ہلدا سی، لرزدا سی، کمبدا سی، اینو سکون نہیں سی۔ اساں عرش نو سکون کیویں بخشیا؟ اللہ کریم فرماندے اساں عرش تے اپنے نام دے نال ملا کے اپنے محبوب دا نام لکھ دیتا تے عرش نو سکون مل گیا۔ یہ بھی فرمان قلب المومن عرش اللہ، مومن دا دل بھی اللہ دا عرش ہے۔ پتہ چلے عرش پاویں افلاک والا ہوئے تے پاویں خاک والا ہوئے، اینو جدوں سکون ملدا ہے مصطفیٰ دے نام نال ملدا ہے۔ ایک گل سن کے جنوں سکون ملیا صرف وہ سبحان اللہ آکھے گا۔ عرش نو جدوں سکون ملدا ہے مصطفیٰ دے نام نال ملدا ہے۔ تے پھر اللہ رب العالمین نے اپنے محبوب دے نام پاک نو عظمت و شان عطا فرمائی، عرش نو بھی سکون اس نام دے ذریعے تے سب دے سب نبیاں نو بھی سکون اس نام دے ذریعے۔ اس بات میاں صاحب نے ترجمہ کیتا تے خوب ترجمہ کیتا ہو، آپ فرماتے ہیں سب نور اسے دے نور، سب نور اسے دے نور، اس دا نور حضور، اس نو تخت عرش دا ملیا تے موسیٰ نو کو تور، لو قلم نام عرش کرسی نہ سورج چن تارے او تم بھی نور محمد والا میاں دیندا سی چمکارے۔ اے ربط قائم کرنے اج دی اس محفل دا اس محفل نال جڑی اللہ کریم نے اپنے محبوب دی شان وچ سجائی، تے اس محفل وچ جڑی سمجھ پائی ساڈے ابا جی آدم علیہ السلام نے، اس محفل نال ربط قائم کرنے کہ جن نبی اللہ نے بھیجے سارے نبیاں نال اپنے محبوب دے ذکر دیاں عظمتاں بیان فرمائیں۔ اس واسطے جڑا محفل سجاندا ہے وہ اللہ دی سنت تے بھی عمل کردا ہے، آدم علیہ السلام دے طریقے تے بھی عمل کردا ہے، وہ سارے نبیاں دے طریقے تے عمل کردا ہے جڑا مصطفیٰ دی شان وچ محفل سجاندا ہے۔ آؤ سن لو اللہ کریم نے جڑا شرف سانوں عطا فرمایا ہے،
عن انس بن مالک رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوحى اللہ تعالی الی موسیٰ نبی بنی اسرائیل انہ من لقینی وهو جاہد باحمد ادخلته النار قال یا رب ومن احمد قال ما خلقت خلقا اکرم علی منہ كتبت اسمہ مع اسمی فی العرش قبل ان اخلق السماوات والارض وان الجنۃ محرمۃ علی جمیع خلقی حتى يدخلها هو وامته قال یا رب ومن امته قال الحمدون يحمدون سعودا وحبوتا وعلى كل حال ويشدون اوساطهم ويطهرون اطرافهم صائمون بالنهار رهبان بالليل اقبل منهم اليسير وادخل الجنه بشهاده لا اله الا الله قال اجعلني نبيا تلك الامه قال نبيها منها قال اجعلني من امه ذلك النبي قال استقدمت واستاخر ولكن ساجم بينك وبينه في دار للجلال. صدیاں پہلے بات ہو گزری، صدیاں پہلے معاملہ ہو گزریا جڑی عبارت پڑھ کے سنائی اللہ رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام تے وحی نازل فرمائی. سنو وحی الہی دی عبارت سنائی، ترجمہ سنان لگا، ایک ایک لفظ تے خیر ملے گی، اللہ رب العالمین دی طرف رحمت شامل آل ہوے گی. ترجمہ سن کے دے نشین کرو. اللہ نے وہی فرمائی جناب موسیٰ علیہ السلام وال تے حکم کی فرمایا فرمایا پیارے موسیٰ جڑے بندے نے میرے نال ملاقات کیتی اس حال وچ کہ جناب احمد دا انکار کرنے والا ہویا ادخلتہ جڑا بندہ میرے نال ملاقات کرے گا اس حال وچ کہ جناب احمد دا انکار کرنے والا ہویا میں جہنم دا ایندھن بنا دیاں گا. ہن موسیٰ علیہ السلام نے پوچھا یا رب ومن احمد، اے اللہ احمد کون ہے؟ جڑا اللہ کریم نے جواب دیتا سن کے خوش ہو جاؤ. فما خلقت خلقا اکرم علی منہ، موسیٰ احمد وہ نے جنہ تو زیادہ عزت والا میں کسی نو پیدا ہی نہیں کیتا. جڑا اپنے نبی پاک دی عزت دا مسئلہ سن کے سبحان اللہ کہے گا ایتھے بھی عزت ملے گی، کاروبار وچ بھی عزت ملے گی، گھر بار وچ بھی عزت ملے گی، دنیاوی زندگی وچ بھی عزت ملے گی، ندا دے ویلے بھی عزت ملے گی، قبر وچ بھی عزت ملے گی، حشر وچ بھی عزت ملے گی، پل صراط تے بھی عزت ملے گی اور جنت وچ بھی عزت ملے گی. کیونکہ مصطفیٰ دی عزت دی بات ہے. کیڑے آقا جنہ دی شان ہے وے اسے عرب دے والی تو قربان خدائی ہے. جڑا جڑا قربان ہونا چاہتا ہے وہ بولے باقی چپ کر جاؤ. اسے عرب دے والی تو قربان خدائی ہے. شاہی تو جو بہتر او دے در دی گدائی ہے. اور مازاگ دا سرما زینت او دے نینا دی. مازاگ دا سرما زینت او دے نینا دی. جڑا اپنے نبی پاک دیاں اکھاں دے مازاگ والے سرمے دی گل سن کے جھوم جائے، جڑا ذوق و محبت نہ پڑے اللہ اج رات مازاگ البصر والیاں اکھاں دا دیدار عطا فرما دے. مازاگ دا سرما زینت او دے نینا دی. کسے ہور نے عزت ہرگز نہیں پائی ہے. اور ایک عاشق روضہ پاک تے مواجہ شریف دے سامنے کھڑا ہے، صلاۃ و سلام پڑھن لگا بیٹھ گیا عشق نال تے ہن اوتھے اٹھاندے نے روضہ پاک تے جڑا کول ہو کے بیٹھے انہوں اٹھاندے نے آندے نے اٹھ جائے تے بہنا تے وہ شعر کی لکھدا ہے سنو. محبوب دے قدماں وچ بیٹھن دے او دربانوں، محبوب دے قدماں وچ بیٹھن دے او دربانوں. کیوں پیچھے پہ تھک دے کی شے میں چرائی ہے. کیوں پیچھے پہ تھک دے
کی شے میں چرائی مازا گدا سرمائے زینت او دے نینا دی اسے ہو نے عزت ہرگز نہیں پائی موسیٰ علیہ السلام نے اللہ نے فرمایا میں انہاں دا نام اپنے نام نال ملا کے عرش تے اس ویلے لکھ دیتا جدوں زمین بھی نہیں بنی آسمان بھی نہیں بنے پھر جڑا اللہ نے اپنا فیصلہ سنایا تسی بھی سن کے خوش ہو جاؤ موسیٰ علیہ السلام اللہ نے کی فرمایا فَإِنَّ الْجَنَّةَ مُحَرَّمَةٌ عَلَى جَمِيعِ خَلْقِ حَتَّى يَدْخُلَهَا هُوَ وَأُمَّتُهُ اللہ کریم فرماندا پیارے موسیٰ میری جنت میری مخلوق واسطے حرام ہے میری جنت میری مخلوق واسطے حرام ہے حلال نہیں حرام ہے حتی یدخلها هو وامته جدوں تک میرے حبیب احمد اپنی امت لے کے جنت وچ آ نہیں جاندے جدوں تک وہ جنت وچ آ نہیں نہ جاندے دوسری امتاں واسطے جنت حرام ہے داخلہ جائز ہی نہیں جنت وچ کسے دا کسے واسطے قدم رکھنا جنت وچ حلال ہی نہیں جائز ہی نہیں دوسرے واسطے داخلہ جائز ادوں ہوے گا جدوں آمنہ دے لال اپنی امت نوں لے کے پہنچ جان گے اچھا ہن جدوں یہ گل سنی موسیٰ علیہ السلام نے تے پھر سوال کیتا یا رب من امتہ یا رب انہاں دی امت کون ہے آ دیکھو ساڈا ذکر ہون لگا نبیاں دیاں زباناں تے اسی کیوں نہ محفلاں سجائیے اپنی گلیاں دے اندر اپنے گھراں دے اندر اپنے بازاراں دے اندر اپنی مسجداں دے اندر اپنے ماحول دے اندر اپنے دوست احباب دے اندر کیوں نہ شکر کریے کیوں نہ جھنڈیاں کیوں نہ کمکمے اے رونقاں رانائیاں رحمتاں خوشیاں خیراں خوبیاں برکتاں بہتریاں بلندیاں کمال و جمال اسی کیوں نہ محفلاں سجائیے جنہاں دے قدماں دی برکت نال ساڈا ذکر نبی کردے نے پے توجہ کریو موسیٰ علیہ السلام پوچھتے ہیں یا رب انہاں دی امت کون ہے ہن جڑا ساڈے رب نے ساڈا نام رکھیا ہے سن کے بھول نہ جاؤ موسیٰ علیہ السلام دے سوال کے جو ساڈے رب نے جواب دیتا یا رب من امتہ اے اللہ انہاں دی امت کون ہے ساڈا ذکر ہو رہا ہے جڑا سمجھدا ساڈا ذکر ہوندا اونچی سبحان اللہ یا اللہ انہاں دی امت کون ہے فرمایا الحمادو ساڈے رب نے نام کی رکھیا الحمادون الحمادو بہت زیادہ تعریفاں کرنے والی امت دیکھ لو کعبے دے رب دی قسم بہت زیادہ تعریفاں کرنے والا مانا صرف اور صرف والے سنت صادق آندا باقی جننے فرقے نے کسے دے مانا صادق نہیں آندا یہ کوئی اہل بیت دی عظمت دا قائل ہے تے صحابہ تے تبرے کردا ہے او بھی الحمدون نہیں ہو سکدا جڑا صحابہ نو منن دے دعوے کرے رسول پاک دی آل تے پونکے او بھی الحمدون وچ شامل نہیں ہو سکتا جڑا کتاب و سنت نو منن دا دعویٰ کرے تے غوث پاک تے دادا صاحب تے زبان درازی کرے وہ بھی الحمدون میں شامل الحمدون میں شامل ہوئے جڑا اللہ نو بھی مننے تے او دے پیاریاں ساریاں نو مننے موسیٰ علیہ السلام نے پوچھا یا اللہ انہاں دی امت کون ہے بولو بولو انہاں دی امت فما الحمدون بہت زیادہ تعریفاں کرنے والی امت تائیوں تے تعریفاں کرنے نہ کہنے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے سب تو اعلیٰ مدنی کریم دے رتبے نے سب تو اعلیٰ مدنی کریم جڑا اعلیٰ رتبے بنتا ہے وہ میری آواز ٹھکی ٹھکی آواز ویکھ کے نہ پڑھے وہ اپنا تازہ جذبہ لے کے پڑھے رتبے نے سب تو اعلیٰ رتبے نے سب تو اعلیٰ میرے قریب آدم دی وچ پیشانی
چمکیا نور محمدی آدم دی وچ پیشانی چمکیا نور محمدی تائیوں ہی آدم نو ہوئے تائیوں ہی آدم نو ہوئے سجدے تعظیم دے تائیوں ہی آدم نو ہوئے سجدے او کیڑی وجہ تو آدم علیہ السلام نو سارے فرشتیاں کو سجدہ کروایا گیا اے میں اچانک کوئی وجہ نہیں بلکہ قدرتی بندوبست ہے حضرت امام فخر الدین نادی بھی نقل کی تھی روایت تفسیر کبیر اندر جناب آدم علیہ السلام نو سجدے دی وجہ کی سی آدم دی وچ پیشانی چمکیا نور محمدی تائیوں ہی آدم نو ہوئے تائیوں ہی آدم نو ہوئے سجدے تعظیم دے تائیوں آدم نو کے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہ دے دل نو پہ گئے پڑھئے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامیم دے کنڈل پہ جان دی ایک مثال سنو ایمانہ دی تازگی واسطے ساڈے آقا جدو ہجرت فرما کے مکے چوں یسرب نو مدینہ بنایا سی نا آپ اچانک نہیں چلے گئے باقاعدہ پروگرام طے پایا سی اگلے سدیا سی یسرب والے گھر آ کے سدیا سی تو جو ہے سب تو پہلو 2 بندے آئے سن اگلے سال 6 بندے آئے سن پھر اگلے سال 12 بندے آئے سن پھر اگلے سال 70-72 بندے آئے سن جنہیں عقبہ دی گھاٹی کول رات دے ویلے حج دے دناں چ منا دیاں راتاں جدوں حاجی منا چ راتاں گزاردے نے نا وہ منا دیاں راتاں دے ویلے رات نو عقبہ دی گھاٹی اوتھے اج مسجد ہے جتے وڈے شیطان نو کنکرا نہیں مار دے او دے کول پہاڑ جبل کبشا جڑے پہاڑ تو دمبا اتریا سی اسماعیل علیہ السلام دی جگہ ذبح ہون واسطے اس پہاڑ دے نا جبل کبشا اس پہاڑ دے دامن وچ مسجد ہے جنوں مسجد عقبہ کہندے نے اس مسجد تے چھت کوئی نہیں موٹیاں موٹیاں اس زیارت کا اکثر لوگوں کو نہیں پتا لیکن آج سن کچھ اسی لے کے گئے اس جگہ تے یسرب والیاں نے ملاقات کی تھی ساڈے آقا نے توجہ ہے بیعت کی تھی عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور کنی دیر تک لوک لوک کے ملاقاتاں کرن حضور کدوں تک چھپ چھپ کے ملاقاتاں ہون گیاں تسی یہ شہر چھڈ کے ساڈے کول پکے پکے نہیں آ جاندے یہ جدائیاں ختم کرو تے سرکار پھر تشریف لے گئے تے سرکار پھر اس طرح گئے جب پروگرام بنیا نا حضرت عباس اگر اجے تک اسلام کا اظہار نہیں کیتا لیکن ساڈے آقا نو پتا سی میرے چاچے عباس دا دل پہلے دن تو مومن نال لے کے گئے حضرت عباس بول پہ کہنے لگے یسرب والیو ایڈی وڈی ذمہ داری چکن لگے ہو سارے جزیرہ عرب نے ٹکر لینی پئی تے ٹکر لے لو گے انہوں نے کہا جناب اساں کو چوڑیاں نہیں پہنیاں ساڈیاں زندگیاں تلواراں اٹھاندیاں لڑدیاں گزر گئیں تے جے اسی حق دی خاطر تلوار اٹھانی پے گی تے پیچھے نہیں ہٹ دیا سنو اگلی گل دھیان نال سنو یسرب والے کہندے نے یا رسول اللہ یا حبیب اللہ سانوں بھی ایک دل وچ خدشہ تے خطرہ یا سوال پیدا ہوندا ہے جاؤ تو اسی بھی پوچھ لئیے تو میں پوچھو یا نبی اللہ تسی ساڈے کول آ جاؤ سانو نظر آتا تے دین نے دن بدن غالب آ جانا تے پھر تانوں غلبہ آ جائے مکے دے لوگ جڑے اج ظلم کرتے ہیں تشدد کرتے ہیں یہ بھی تے دامن نال وابستہ ہو جان مکہ فتح ہو جائے تے پھر تسی سانو چھڈ کے دوبارہ تے نہ ایتھے آ جاؤ تے ساڈے آقا کریم نے جو فرمایا دا مفہوم ہے وے میری زندگی بھی تواڈے نال ہوے گی میری وفات بھی تواڈے نال ہوے گی یعنی میری زندگی بھی مدینے چ گزرے گی میرا مزار بھی اوتھے بنے
اچھا گل یہ نہیں، گل ہور سنانی سی. سب تو پہلو کنے بندے آئے سن؟ اچھا شور ذرا بند کرو، ذرا توجہ کرو. اگر چھوٹے بچے کوئی خلل اندازی کرن تو انہوں نے اچھے طریقے نال بند کر دو. کمرے چ بند نہیں کرو، زبان بند کر دو. ہاں اور تھی چپ کرو، تھی انہوں نے طریقہ دس دو. سمجھ توجہ کریو. سب تو پہلو کنے بندے آئے سن؟ کنے آئے سن؟ اب ویکھو بڑی ایمان دی تازگی والی گل ہے. کنے بندے آئے سن؟ اجے یہ پہلا رابطہ ہے یسرف والوں دا مکے والوں. ہوں یسرف کہنا منے ادوں دی گل کرنا بطور حکایت. یسرف والے نے مکے والے نے پہلا رابطہ. کنے بندے آئے سن؟ ایک دا نام سی رافع، ایک دا نام سی معاذ. اونٹ تے بیٹھے نے، مکہ پاک قریب آ گیا. مکہ پاک دے شہر چ داخل ہون لگے. رافع کہندا معاذ اسی سپیشل ملن تے نہیں آئے، انہاں نوں آئے تے اپنے کام تے انج کچھ عرصے چ کچھ وقت ہو گیا مہینے تو سننے ان کا ذکر مسافراں کولوں، تاجراں کولوں، راہگیراں کولوں، لوکاں کولوں کہ مکے چ کوئی نبی ہویا. وہ کہندے میں نبی ہاں، نبی دا ظہور ہویا. تے جے اج اسی انہاں نوں ویکھ جائیے تے پھر جدوں ساڈے علاقے چ کوئی انہاں دا نام لے گا نا اسی آکھاں گے جدا نام لیندے ہو اساں اکھیں ویکھیا ہے. جنہاں اکھیں ویکھیا ہوندا انہاں دی معلومات برتر ہوندیاں. جڑے مجمع چ لوکی سنیاں سنائیاں گلاں کرن تے جنہیں اکھیں ویکھیا ہوے او دا حال ہور ہوندا ہے. اجا توجہ کریو، شور شرابہ بند کر کے. یہ گلاں روز روز نہیں جے ملدیاں. دونوں بندے گلاں کردے آ رہے ہیں. اج ویکھ جائیے انہاں نوں تے میرے تے تیرے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں دوواں دے انتظار وچ اس رستے تے بیٹھے نے جڑی پگ ڈنڈی مکے چ داخل ہو رہی ہے. جتھوں انہاں داخل ہونے سرکار اوتھے درخت دے تھلے بیٹھے اور دوروں ویکھ کے رافع کہن لگا معاذ او یار بندے کول پوچھنا لگے انہاں دا پتہ آئے تے اپنے کام آ تے جے انہاں نوں پوچھ لئیے بھی او جڑا کہندے میں نبی ہاں او دا شاید انہاں نوں پتہ ہوے. جدوں لبنا آسان ہو گیا انہاں کو پوچھنا لئیے. ساڈے آقا دے کول ڈاچی انہاں سواری آئی، او کہن لگے جی او جڑا کہندے میں اللہ دا نبی ہاں جنے مکے چ نبوت دا اعلان کیتا اونوں جان دیو. حضرات توجہ کرو. اور جڑی لائٹ دے غیر موجودگی وچ خلل اندازی سی اور شور پان والے بچیاں نوں آسانی سی کہڑا نظر آوندے سن. ہن نظر آون گے ذرا دھیان رکھیو جی. توجہ کریو بھئی وقت بڑا قیمتی. کنے بندے آئے سن؟ کنے؟ ایک دا نام سی رافع، ایک دا نام معاذ. رافع کہندے معاذ جی اج انہاں نوں ویکھ جائیے تے ساڈے آقا راہ چ بیٹھے نے. وہ کہن لگے جی یہ بندے کو پوچھ لیے شاید انہوں پتا ہوئے. کہن لگے جی انہوں دا پتا تے جڑا کہندے میں نبی ہاں. ساڈے آقا فرماندے نے پراؤنیو کتھوں آئے ہو؟ اے یسرف تو آئے ہیں. ایڈی دوروں آئے ہو تے سواریاں تے تھلے تے اترو. وہ کہن لگے جی جے تے انہوں دا پتا جے تے پھر اترنے ہاں. انہوں دے مفہوم ایسی جے پتا نہیں تے اسی اپنا وقت نہیں ضائع کرنا. پتا جے انہوں دا فرمایا سانو خوب پتا ہے انہوں دا تھلے تے آؤ. سواریاں تو اترے سرکار دے سامنے آئے. توجہ میرے تے تیرے سونے نبی پاک اچھی آگ صلی اللہ سرکار فرمان لگے او یسرف جو آن والے مہمانوں انہاں نوں کی آکھنا جے؟ کیوں پتہ پوچھ دیو پے؟ کہنے لگے آکھنا کچھ نہیں. کیوں پوچھ دیو پے؟ کہنے لگے صرف ویکھنے. صرف جڑا گل سن کے اچھی سبحان اللہ کہ اللہ اج اپنے محبوب دا جلوہ ویکھن دا موقع عطا فرمائے. صرف انہاں نوں اچھا صرف ویکھنا ہے جی. میں پھر ویکھ لو او تسی ہو؟ فرمایا میں ہی آمنہ دلال اللہ دا آخری نبی نبیاں دا تاجدار. وہ کہنے لگے جی اچھا انہوں ویکھ دے لیا تے گل بھی پوچھ لیے دنیا تے رولا پی گیا تواڈے بارے. لوگ کہندے نے کوئی نواں دین لے کے آئے نے تے ساڈے کول بہتیاں گلاں دا وقت نہیں. سانوں ایک گل دسو تسی لوکاں نوں کہندے کی ہو؟ ساڈے آقا نے ایک گل دسی. ہمیں او یسرف جو ہون والے مہمانوں میری تعلیمات دا مرکزی خلاصہ تے نقطہ اے وے بندگی دے لائق صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے. کہنے لگے ایڈی وڈی گل کردے ہو تو کوئی ثبوت بھی ہے جے؟ میں ثبوت بھی ہیں اے سانوں پھر ثبوت ہو جاتے ہو جا اصل سمجھ آ جائے. سرکار نے اپنے کول کوئی ثبوت نہیں انہاں دی گل انہاں دے منہ کھوا کے وہی ثبوت بنا دتا. کیویں
آپ فرمان لگے یسرف تو ہونے والے مہمانوں میں تے اللہ وحدہ لا شریک اور شے عظیم دا رب او دی عبادت کرنا تسی کدی عبادت کردے ہو کہنے لگے ساڈے بھی معبود ہیں ساڈے باغاں چ ساڈیاں بیٹھکاں چ ساڈیاں کوٹھیاں چ ساڈیاں حویلیاں ساڈے گھراں وچ اسی کو بغیر معبوداں تو ترے پھرنے ساڈے بھی معبود ہیں فرمایا جڑے تواڈے معبود نے انہوں کنے بنایا ہے کہنے لگے اساں اسی اپنے معبوداں نوں آپ بنایا ہے فرمایا تے تانوں کنے پیدا کیتا کہنے لگے اللہ نے تے فرمایا پھر سوچو کوئی رہنمائی کرنے والا ہوئے تے سوچ آ جاندی سوچو اور رافع کہنے لگا معاذ کوئی انہاں دی گلاں تے بڑیاں سچیاں تے ڈونگیاں نظر آندیاں موقع تے پسینے چھٹ گئے رافع کہنے لگا او یار ویکھ اوے اسی اپنے ہتھاں نال جنہاں نوں بنایا ہے او دے سامنے سر رگڑ رہے ہیں سجدے کرنے ہیں تے جنے سانوں بنایا انہوں بھول گئے انہاں دی تے گل ہی بڑی صاف سمجھ آندی ہے سنو سنو رافع کہنے لگا معاذ تو انہاں دے کول بیٹھ کے ہور گلاں سن تے میں دوڑ کے طواف کعبہ کر آواں پھر میں کول بیٹھا گا تے تو طواف کر آئیں تے پھر جڑے کام آیا کام کر کے واپس اپنے شہر چلے جاواں بڑی خوش نصیبی ہوے تے محبوباں دے دروازیاں دی راہ ملدی توجہ کریو رافع طواف کعبہ کرنے گیا ایک ہاتھ کعبے دے غلاف تے رکھیا دوسرے ہاتھ نال فال کڈن لگا جہلیت دے زمانے چ طریقہ کی سی تھیلے وچ تیر ہوندے سن کی 9 تیراں تے لکھیا ہوندا سی لا نہیں لا دا معنی ایک تیر تے ہوندا سی نعم ہاں رافع ہاتھ رکھیا کعبے دے غلاف تے کی کہندا اے اللہ جے سچا نبی ہے نا جنوں مل کے آیا تے پھر ہاں والا تیر نکلے نہ والا نہ نکلے 3 وراں اکھاں بند کر کے تھیلے چ ہاتھ پایا تیر کڈ کے ویکھیا تے لکھیا سی نام ہاں سٹ کے نہ تھیلا تے کہن لگا اے سچے نبی نے طواف کعبہ کر کے واپس جان لگا تے گواہی دے چکے صداقت دی ایمان تے مل گیا ہن معاذ کہن لگا رافع او سچی دس تو جڑا منہ لے کے طواف کرن گیا سی نا وہ منہ لے کے واپس نہیں آیا یعنی تیرے چہرے تے ایمان دی چمک رافع کہن لگا میں تے صرف ایک گل سنی سی انہاں دی تے مینوں وہ چمک نصیب ہو گئی تو انیاں گلاں سنیاں تیرا چہرہ تے چانواں کو چمکدا پیا جدوں وہ دوواں ایک دوسرے کولوں پوچھیا ہویا کی ہے ہویا کی ہے تے ذوق کہندا اے ہوئی کہندے ہون گے کی اے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے کہندے دل لٹ کے لے گئے جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامی جنہ دے دل میں کنڈل پے نے جو اپنے نبی کریم دی زلف دے اسیر نے پڑھو باقی چپ کر جو جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی مدے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامی آج اپنے نبی پاک دے ذکر دی خاطر گلی چ بہن والے ہو سنو اے معاشر نو امت پیاری ہوے گی پیاسی ساری اج جیٹھ ہاڑ دیاں دھوپاں نہیں چلیاں جاندیاں تے جدوں سوا نے تے سورج تانبے دی زمین اے معاشر نو امت پیاری ہوے گی پیاسی ساری مڑ پیالے سرکار پلاون پیالے سرکار پلاون کوثر تسنیم دے پیالے سرکار پلا پڑھیے جنہ پینے نے پیالے پیالے سرکار پلاون کوثر تسنیم دے اے جڑیاں محفلاں دی توفیق اے وی ایویں نہیں سنو اے رب جدوں ونڈاں پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں رب جدوں ونڈاں پائیاں محفلاں ساڈے حصے آئیاں
تے لکھ واری صدقے جاواں حق دی تقسیم دے یا اللہ انہاں دی امت کون ہے یا رب من امتہ انہاں دی امت کون ہے فرمایا الحمدون بہت زیادہ تعریفاں کرنے والی امت آکو سبحان اللہ کوئی غلط فہمی وچ نہ رہے اللہ دی تعریف کریے الحمدون تے شامل مصطفیٰ دی تعریف کریے الحمدون وچ شامل رسول پاک دے والدین دی تعریف کریے الحمدون وچ شامل رسول پاک دی ازواج مطہرات یعنی امہات المومنین دی تعریف کریے الحمدون وچ شامل آپ دی آل دی تعریف کریے الحمدون وچ شامل آپ دے صحابہ دی تعریف کریے الحمدون وچ شامل ولیاں دی تعریف کریے الحمدون وچ شامل غوث پاک دی تعریف کریے الحمدون وچ شامل داتا علی حجویری دی تعریف کریے الحمدون وچ شامل حضرت خواجہ حسن سنجری دی تعریف کریے الحمدون وچ شامل پاک پتن دے شہنشاہ بابا فرید الدین دی تعریف کریے الحمدون وچ شامل اچھا دیکھو دیکھو اسی بیٹھے ہیں نا پیارے آقا دی خاطر دل دی خوشی نہ رکھو الحمدللہ تازہ الیکشن گزرے نے لوگ اپنی پسند کے لیڈر کے جھنڈے بھی چکے اشتہار بھی لائے بینر بھی لائے ملکی تاریخ جنہیں ہوں بینر لگے نا ووٹاں اگے کدی نہیں لگے کسی نے فتوا لایا کہ جناب کتنے لکھے جھنڈے تے بینر اور جی پسند کا لیڈر جتیا انہیں جلوس بھی کڈے کڈے نہیں کڈے تو جتنے وہ لیڈر کے کیمپ ہوں سن روزانہ دیگا نہیں سن پکتی مرغا بھی پہ ہے نا اچھا وہ پوریاں دیگاں روزانہ پکڑ لنگر کھان کوئی نہیں آتا جی کتنے لکھیا ہے تے جیڑا لنگر مصطفیٰ دے نام نال منسوب ہو جائے پھر تیرے ٹھڈ وچ مرول اٹھدے نے پھر کہنا کتنے لکھیا ہے یہ جھنڈیاں دا ثبوت کی ہے یہ جھنڈیاں دا ثبوت کی ہے او ظالما او دنیا دا عہدیدار او جتے عہدے دی مدت ہی کوئی نہیں او بھاویں ایک ہفتے جی کینسل ہو جائے بھاویں اسمبلی چ تیویں چ دم توڑ جائے وہ جہاں عہدے کی میعاد ہی کوئی نہیں وہ نعرے لانے تے اشتہار تے جلوس تے جلسے جائز نے تے جہاں عہدہ صدر بزم اشر والا ہوئے جڑیاں شانہ رب نے ساڈے حبیب نو دتیاں انہاں نو زوال نہیں زوال قرآن دا فیصلہ کی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ زوال تے کتے فرمایا حبیب ہر آن والی کڑی وچ تواڈی شان ہور بلند ہوے گی اچھا ہن سنو جنہاں دی خاطر اسی بیٹھے ہیں نا ایک وقت ہونا انہاں ساڈی خاطر صدارتی عہدہ چھوڑ دین نہیں بہنا حدیث پاک برکت واسطے سن لو عبد اللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم للانبیاء منابر الصحابہ یوم القیامہ فیجلسون علیہ ویبقى منبر الى اجلس علیہ قائما بین یدی رب منتصب مخافتا یبعث بی الى الجنہ وتبقى امتی بعدی فقول یا رب امتی امتی فیقول اللہ تعالی یا محمد صلی اللہ علیہ وسلم فماذا تريد ان اصنع بامتك فقول یا رب اجل حسابهم فماذا الاشفع حتى اوتی سقاقا قد بعث بهم الى النار گلی وچ بیٹھ کے پیارے آقا دی یاد وچ وقت گزارن تے خوشی ہوے گی جس حدیث دا ترجمہ سنو گے جناب عبداللہ ابن عباس فرماندے نے نبیوں دے امام فرمایا اللہ سارے نبیوں نو سونے دے ممبر پیش کرے گا کتنی شان ہے اللہ دے نبیوں دی اللہ سونے دے ممبر پیش کرے گا سونے دے ممبر اج چھوٹی جی ٹھیلی ہوے سونے دی کڈی مہنگی تے اوتے سونے دے ممبر کئی کئی درجیاں والے رب دے نبی سونے تاج پا کے سر تے سونے دے ممبراں تے ٹھاٹ باٹ نال بیٹھے ہون تے ساڈے آقا دا ممبر صدارتی ممبر سب تو بڑا ایڈا وڈا صدارتی ممبر سنو ساڈے آقا فرماندے نے سارے نبی اپنے اپنے ممبراں تے بیٹھن گے میں اپنے ممبر تے نہیں بہنا میں نہیں بہنا سارے بیٹھ جان گے میں کوئی نہیں بہنا یا نبی اللہ تسی کیوں نہیں بہن اس ویلے آپ دے صدارتی ممبر تے نہ بیٹھن دی وجہ سنو اس گلی چ بیٹھن تے خوشی ہو گئی حضور تساں کیوں نہیں بہنا فرمایا بخافت ان یبعث بی الی الجنہ وتبقى امتی بعدی سوا نے تے سورج تانبے دی زمین سڑ کے تانبا بن گئی میری امت ننگے پیر
ننگے پیرا سردیاں گرمیاں سردی پھرے سرگرداں پریشان ہوئے میں پر سکون ہوتیاں تے جا بیٹھا تے پھر انہاں دی فکر کنے کرنی ہے لا اجلے سو لئی میں نہیں پینا جنہ دی خاطر آپ نے اس ویلے نہیں بہنا او اج آپ دی خاطر بہ کے آپ دا ذکر کردے نے جنہاں نو آپ نے ولادت دے ویلے یاد کیتا ہے امتی کہہ کے او یا نبی کہہ کے یاد کردے نے جنہاں نو آپ نے عرش اولاد دیاں بلندیاں تے یاد رکھے ہے او اج ہر حال وچ آپ نے یاد رکھدے نے جنہاں نو نہیں یاد کیتا او نہیں کردے جنہاں نو نہیں یاد کیتا او نہیں کردے جنہاں نو کیتا ہے او کردے وہ کردے رہن گے اچھا توجہ کریو میں نہیں بہنا حضور جی تسی ممبر تے بہنا نہیں اس طرح جی برات ساری بہ جائے تو دولہا نہ بیٹھے حضور پھر تسی کی کرو گے اے سن کے خوش ہو جو میں اپنے ممبر دے قریب کھڑا ہو کے اپنی رب دی بارگاہ چ اپنی امت دا ذکر کراں گا رب امتی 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 او جڑے ممبراں تے بیٹھ گئے نے او وی تے امتاں والے نے انہاں جو تے کسے نہیں آکھیا امتی امتی او تے بیٹھ گئے نے کھول کے اچھی جواب دیو زور نہ اب پچھوں آواز نہیں آئی پچھوں ہی بولو فرمایا میں نہیں بہنا اپنے رب دی بارگاہ کھلو کے امت دا ذکر کریں گے اور میں کہنا جے یا نبی نہ رہے تے امتی بھی تے نہ رہے انج کہہ سکتی ہو سرکار دے فرمان دا مطلب ہے میں رب دی بارگاہ چ اپنی صدارتی ممبر دے قریب کھلو کے اپنی امت دے نعرے لاواں گا امتی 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 آؤ سنو آپ فرما دے میرا رب فرمائے گا وماذا تريد ان اصنع بامتک ہن ترجمہ اپنے انداز وچ پیش کرن لگا جے سمجھ آوے تے سبحان اللہ بیمارا منگو نہیں کہنا اللہ فرمائے گا حبیب امت دے بارے وچ جو چاہندے ہو دسو اسی کر دینے ہاں ساڈے نہ بولو تے صحیح یا رسول اللہ قل زمانہ بولو حبیب بولو تے صحیح دسو تے صحیح سب حبیب دسو تے صحیح کی چاہندے ہو جویں چاہندے ہو کر دینے بولو تے صحیح کنہ دی یاد وچ بیٹھے حبیب بولو تے صحیح آپ فرماندے نے پھر میں بولاں گا تے کی بولاں گا یا رب عجل حسابہم اے میرے رب میری امت دا حساب جلدی شروع کر حکم ہوے گا حبیب اگر اسی حساب شروع کرنے ہیں تسی کی کرو گے آپ فرماندے نے میں عرض کراں گا یا اللہ تو حساب شروع کر میں شفاعت شروع کرنا وا جے کسے میرے غلام نو دوزخ وال بھیجیا جا چکیا ہوے گا اونوں واپس بلا کے جنت دی ٹکٹ او دے سجے ہاتھ وچ تھما کے اونوں دساں گا تیرا اے دوزخ والا نہیں ہے جنت والا تیرا راستہ ہے اس واسطے کہنے ہیں تیرا نام اے جان جہان دی تیرا نام جان جہان دی تیرے نام تو واراں جند جانا تیرے نام تو واراں جند جانا تیرے نام تو واراں جند جانا میری پت رکھیو میری پت رکھیو محبوب خدا تیرے ہاتھ وچ سب آنا شانا تیرے ہاتھ وچ سب آنا شانا جی تیرے ہاتھ وچ سب آنا اگلا شعر سن کے طرف جاؤ گے دے صدقہ پاک دے صدقہ سچے حسن حسین امام دا دے صدقہ پاک غلام دا دے صدقہ پاک غلام اے سچے حسن حسین امام دا سچے حسن حسین امام دا دے صدقہ پاک غلام دا دے صدقہ پاک